رمضان المبارک دے جمعۃ المبارک اور موجودہ جمعہ حالات یکسر مختلف نے۔ رمضان دے اندر الحمدللہ 12:15 بجے تک ساڑی مسجد دے اندر پیر رکھنے جگہ نہیں سی ہوندی، اور ہون جمعہ بھی شروع ہو گیا ہے تے اتنی وافر جگہ موجود ہے کہ بندہ آرام سکون دے نال لیٹ بھی سکتا ہے۔ کیا رمضان دے ہی اسی مسلمان اور رمضان دے ہی اسی نمازی بن کے رہ گئے ہیں؟ کیا رمضان تو بعد نمازاں، جمعے دے خطبات، قرآن دیا تلاوتاں، ذکر اذکار سارا کچھ ہی ختم ہو جاتا ہے؟ ایک لمحہ فکری ہے ساڑے واسطے۔ مسجد دے لاؤڈ سپیکر تو اعلان ہوندہ ہے کہ انعامات تقسیم ہونگے۔ میں نیتاں تے شک نہیں کردا، اللہ پاک سب دی نیتاں نو خالص بنوائے۔ اعلان سن کے بھی کئی ساڑے مسلمان بھائی اور بہنہ مسجد وال رخ کر لیا کہ جی انعامات تقسیم ہونگے۔ جو ہی رمضان گزریا سارا کچھ ختم۔ کیا اسی صرف دنیاوی لالچ لے کے، انعام دا لالچ لے کے مسجد وچ آئے سا، یا اللہ پاک دی رضا دا خوشنودی دا جذبہ لے کے مسجد وچ آئے سا؟ آج دی حاضری دے کے نہایت افسوس ہو رہا ہے کہ رمضان گزرے ہے یا مسلمان ہی گزر گئے؟ کی طریقہ کار ساری زندگی گزارن دا؟ ایک چند دے کے اسی اللہ پاک دے کرانو آباد کرنے ہیں، اور دوسرا چند دے کے اللہ پاک دے کرانو ویران کر کے چلے جانے ہیں۔ کیا اے ساڑی مسلمانی ساڑا ایمان ہے؟ اگر اے ہوئی مسلمانی، اے ہوئی ایمان ہے، تو پھر انا للہ و انا الیہ راجعون۔ اوہی گنتی دے چند نمازی باقی رہ گئے نے ساڑیاں مسجداں دے اندر، جو رمضان تو پہلا سن اوہی ہون نظر آ رہے نے۔ کتھے گیا ساڑا ایمانی جذبہ اور نیکی دا، خیر دا، بلائی دا جذبہ؟ اے طرز عمل ایک کامل مومن مسلمان دا نہیں ہو سکتا، جبکہ مومن مسلمان دا جذبہ کی ہوندہ ہے؟ او تے ہر وقت نیکی دا، خیر دا، بلائی دا اور اللہ پاک دی اطاعت فرما برداری دا حریص ہوندہ ہے۔ کیوں ساڑے اندر او جذبہ نظر نہیں ہوندہ؟ سانو اپنے حالات دا فکر کرنا چاہیے، موازنہ کرنا چاہیے کہ صرف رمضان دے اندر اللہ پاک دے گھرانو آباد کر کے اسا کی کمایا ہے؟ نہایت افسوس دا مقام ہے۔ اللہ پاک سانو ہدایت نصیب فرمائے اور رمضان والی روٹین تسلسل برقرار رکھنے دی توفیق نصیب فرمائے۔ یاد رکھو، صرف رمضان گزرے ہے، نمازاں اسی طرح فرض نے۔ رمضان گزرے ہے، قرآن اسی طرح ساڑے اندر موجود ہے۔ رمضان گزرے ہے، ذکر اذکار مسنون وظائف اسی طرح کتب احادیث اور قرآن دے اندر موجود نے۔ صرف رمضان گزرے ہے، صدقات و خیرات دے احکام اسی طرح موجود نے۔ رمضان گزرے ہے، قرآن دے الفاظ، قرآن دے اوراق اسی طرح مساجد اور قرآن دے اندر موجود نے۔ پھر مسلمان موجود کیوں نہیں؟ اینا چیزاں تے عمل کرنے والا، اینا دا اہتمام کرنے والا مسلمان کیوں غائب ہو گیا ہے؟ اینا ساریاں چیزاں تو معلوم ہے ہوندہ ہے کہ اسی صرف اور صرف رمضان دے مسلمان اور رمضان دے مسلمان۔ کئی ساڑے ایسے مسلمان بھائی نے، میں نشانہ نہیں کسی نے بنانا چاہتا لیکن دل دا دکھڑا سنانا چاہنا، مساجد دے وچوں اعتکاف ختم ہویا ہے، سیدھا نائی دی دکان تے جا کے پہلا اپنی داڑیاں منڈوائیاں نے، عید دا چل نظر آیا ہے، نمازہ ختم، قرآن دیا تلاوتہ ختم، ذکر اذکار ختم، اور جس نبی دا سا کلمہ پڑھے ہے، کیا اس نبی دا بھی اے ہوئی طریقہ سی؟ نعوذ باللہ من ذالک۔ کیا اس نبی دا بھی اے ہوئی طرز عمل سی؟ جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چہرے پاک دیاں زیارتاں کیتیاں، صحابہ کرام بنے،
کیا انہوں نے بھی طرز عمل ہوئی سی؟ رمضان دن مساجد نو آباد کیتا، رمضان گزریا مساجد بے آباد کر دیتی ہیں۔ آؤ ذرا حدیث مبارکہ سنو تے اپنے ایمان نو تازہ کر لو اور دیکھو، موازنہ کرو، اپنا احتساب کرو کہ جس نبی دا اسا کلمہ پڑھیا اس نبی دا ساری زندگی طریقہ کار کی سی۔ حضرت ماجی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، ہجرت تو پہلا نبی پاک علیہ السلام اللہ پاک دی عبادت تو غافل نہیں سن، بلکہ دو رکعت کر کے نماز ادا کریا کرتے سن۔ اور اٹھاؤ تاریخ اسلام، اٹھاؤ قرآن دی سورۃ العلق جنہوں اقرا بسم ربک الذی خلق کیا جاندہ ہے، اس سورت دی ساری تفسیر پڑھو تے تفسیر اندر لکھی ہے کہ نبی پاک علیہ السلام اجے نبوت نہیں ملی، رسالت نہیں ملی، غار حرا دے اندر جا کے کئی دن تے کئی رات اللہ پاک دی عبادت مصروف رہا کرتے سن۔ اجے نماز قائم نہیں ہوئی، نماز فرض نہیں ہوئی، اور ساڈا طریقہ کار بڑا عجیب تے بڑا مختلف ہے۔ کلمہ بھی پڑھنے آ، محبت دے دعوے بھی کرنے آ، عشق دے نعرے بھی مارنے آ، تے مسجداں نو بے آباد کر کے چلے گئے ہیں۔ افسوس بے شمار، سہنہائے گفتنی، اللہ پاک سانو ہدایت نصیب فرمائے۔ ان آؤ ذرا اپنے ایمان نو تازہ کرو، جس نبی دا اسا کلمہ پڑھے ہے ساری زندگی اس نبی دا طریقہ کار کی سی۔ میں قرآن دے 2 مقام سناوا، 2 احادیث سناوا تے پھر اپنا احتساب کریے، اللہ پاک سنو ہدایت نصیب فرمائے۔ سنو قرآن دا پہلا مقام کہ رب کائنات نے نبی پاک علیہ السلام کو کس طرح خبردار فرمایا ہے۔ قرآن دا پہلا مقام فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر۔ مطلب کی ہے اے کپڑا اوڑھ کے سون والے پیارے نبی محمد صلی اللہ علیہ وسلم، قم کھڑے ہو جاؤ، فانذر تے لوگانو میرے عذاباں تو خبردار کر دیو، لوگانو میرے عذاباں تو ڈراؤ۔ قم فانذر وربک فکبر تے اپنے رب نے کبریائی بیان کرو، وثیابک فطہر اپنے دل نو، اپنے جسم نو تے اپنے کپڑے نو صاف سے تھتھرا رکھیا کرو، والرجز فہجر ولا تمنن تستکثر۔ اس وحی دے نازل ہون تو بعد نبی پاک علیہ السلام آپ بھی اللہ پاک دی عبادت واسطے مستعد ہو گئے، اور نبی پاک علیہ السلام نے اللہ پاک دا اے پیغام لوگوں تک بھی پہنچانا شروع کر دیتا، لوگوں نے سنانا شروع کر دیتا۔ نبی پاک علیہ السلام اس وحی دے نازل ہون تو بعد آقا ساری رات اللہ پاک دیاں عبادتاں وچ مصروف رہیا کرتے سن۔ ساری رات اللہ پاک دے کھڑے ہو کے عبادتاں فرمایا کر دے، اینیاں لمبیاں عبادتاں، اینیاں کثرت دے نال عبادتاں کہ فرمایا حتی تتورت قدما۔ نبی پاک علیہ السلام دے عبادت کر کے قدم مبارکہ سج جایا کر دے سن۔ فرض تے ادا کرنے ہی کرنے سن،
اس تو علاوہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرائض تو علاوہ نوافل دا بھی کثرت نال اہتمام فرمایا کر دے. حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ قدم مبارکہ سج جایا کر دے, انہاں دے اندر ورم پہ جایا کر دے. پھر اللہ پاک نو اپنے نبی تے ترس آیا. ہن قرآن دا ایک اور مقام نازل ہون لگا ہے. اللہ پاک نو اپنے نبی تے ترس آیا, اپنے نبی تے رحم آیا, شفقت دا اظہار فرمایا. فرمایا یا ایھا المزمل, سبحان اللہ, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. فرمایا اے پیارے نبی, اے کپڑا اور کے سونے والے, اے ساری ساری رات میریاں عبادتاں کرنے والے, ساری ساری رات جا کے میریاں عبادتاں نہ کریا کرو. قم اللیل الا قلیلا, رات تو کھڑا ہویا کرو مگر تھوڑا, رات تو کھڑا ہویا کرو مگر تھوڑا. نصفہ او انقص منہ قلیلا, ادھی رات یا ادھی رات تم کچھ حصہ کرے ہو کہ میریاں عبادتاں کر لیا کرو. او زد علیہ, یا اس تو کچھ زیادہ کر لیا کرو. او زد علیہ ورتل القرآن ترتیلا. تے سونیا جدو قرآن پڑھو نا, قرآن پڑھو تے روک روک کے ایک ایک آیت مبارکہ پڑھ پڑھ کے میرے قرآن دیا تلاوتاں کریا کرو. ہن اے قرآن دے دو مقام سنائے نے, ادھر توجہ میرے وہاں رکھیا جائے. پہلا مقام سورۃ المدثر دی ابتدائی آیات, انہاں دنوں حکم ایسی اے نبی اٹھ جاؤ, آپ عبادت کرو تے اپنی قوم دے لوگاں نوں میری عبادت تیار کر لو. ہن اس حکم تو بعد نبی پاک علیہ السلام دن بھی عبادت کر دے تے ساری ساری رات آرام نہیں کر دے بلکہ اللہ پاک دیاں عبادتاں کر دے. تے جدوں دوسرا مقام سورۃ المزمل دا نازل ہویا, اس تو بعد نبی پاک علیہ السلام رات دا پہلا حصہ سو جاندے تے دوجا حصہ اٹھ کے رب دیا عبادتاں فرمایا کر دے. پہلا حصہ آرام کر دے, دوجا حصہ اللہ پاک دیاں عبادتاں فرمایا کر دے, یا کچھ حصہ زیادہ کر لیں دے یا کچھ حصہ کم کر لیں دے. دسن دا مطلب ہے نبی پاک علیہ السلام ساری ساری رات ستے نہیں سن دے بلکہ ادھی رات تو بعد اٹھ کے اپنے خالق تے مالک دیاں عبادتاں فرمایا کرتے سن. اللہ اللہ. ہن قرآن دا ایک اور مقام سنو, اے جڑا ادھی رات تو بعد اٹھنا ہے نا, ادھی رات تو بعد اٹھ کے رب دیاں عبادتاں کرنی آنے, ایدہ حکم قرآن ایک تیسرے مقام اندر اللہ پاک نے نازل فرمایا ہے. فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا. فرمایا سونیا رات دی عبادت اے ایسی عبادت ہے, رات دا کھڑا ہونا یعنی تہجد ادا کرنا, نفل و نوافل ادا کرنا, اے چیز جیڑی ہے اے نفل و نوافل رات دا قیام, قیام اللیل تہجدی نماز اے تیرے واسطے فائدہ مند ہے, اے تینوں ایسے مقام تے پہنچائے گی جنوں مقام محمود کیا جاندا ہے. سبحان اللہ سبحان اللہ.
میں قرآن دے 3 مقام سنائے، ان 3 مقامات دے اندر اللہ پاک نے اپنے نبی دی عبادت دا ذکر فرمایا ہے کہ کائنات دے لوگوں جس نبی دا اسا کلمہ پڑھے آئے او نبی صرف رمضان دے اندر ہی اللہ پاک دیاں عبادتاں نہیں سی کردا بلکہ او تے دل نوں وی اللہ پاک دیاں عبادتاں کردا سی تے کثرت دے نال رات جا کے اپنے رب دیاں عبادتاں کریا کردا سی تے اس نبی دی امت دا حال ہے کہ رمضان گزریا مسجداں بے آباد ہو گئی جانے. ہن 2 احادیث سنو تے اپنے ایمان نو تازہ کر لو. حضرت عطا بن ربا ابن حبان دے اندر موجود ہے. حضرت عطا بن ربا ایک بہت بڑے تابعی نے رحمت اللہ تعالی علیہ، اور اے ایسے تابعی نے کہ جنہاں دی کئی صحابہ کرام دے نال ملاقات ہے. حضرت عطا بن ربا فرماندے نے کہ ایک دن میں تے عبید بن عمیر رحمت اللہ تعالی علیہ اسی دونوں مل کے حضرت ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول چلے گئے تے جا کے آکھیا ماں جی سانو کوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایسی بات سناؤ کہ جڑی تانوں بڑی چنگی تے بڑی پیاری لگدی ہووے. تے حضرت ماں جی ایک گل سن کے نا تو رو پئیاں، اکھاں چوں آنسو نکل آئے تے آندیاں نے میں تانوں نبی پاک علیہ السلام ایک بات سنانی ہے. ویسے ایک بات قابل غور ہے، نبی پاک علیہ السلام دی ہر ادائی نرالی ہے، سبحان اللہ، ہر ادائی پیاری ہے، ہر ادائی نرالی ہے، لیکن اے جڑی ادا ماں جی سنا لگیاں نے اے ماں جی فرماندیاں نے اے ادا ایسی ہے مینوں بڑی پیاری لگی ہے. آندیاں نے کہ میں نبی پاک علیہ السلام دے کول ہی نہیں سا. ایک دن میں نبی پاک علیہ السلام نو آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تہاڈی قربت تہاڈی نزدیکی تہاڈا ساتھ بڑا ہی پسند ہے. اللہ دے نبی مینوں تہاڈی قربت تہاڈا ساتھ بڑا ہی پسند ہے تے جیڑی چیز تہانوں چنگی لگدی ہے او چیز میں عائشہ نوں وی چنگی لگدی ہے. ماں جی فرماندیاں نے اینی گل ہوئی نا تے نبی پاک علیہ السلام اٹھے بیدار ہوئے، حالانکہ آپ تو جاگ دے ہی سن، رات دا ٹائم ہے. آپ اٹھے، آپ نے جلدی نال وضو فرمایا، وضو فرما کے آپ اللہ پاک دیاں عبادتاں واسطے مصلی تے آ گیا تے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر سبحان اللہ تکبیر کہہ کے نماز شروع کر لئی. حضرت ماریہ عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام اللہ پاک دی حمد و ثنا بیان کرنا شروع کر دیتی. آپ نے حمد و ثنا بیان کی تھی، فاتحہ پڑھی، اس تو بعد قرات کرنا شروع کر دیتی. نبی پاک علیہ السلام قرآن پڑھی جا رہے نے، اکھاں چوں آنسو بہائی جا رہے نے. ماں جی فرماندی نے اینے آنسو بہائے داڑھی مبارک آنسو نال تار ہو گئی. پھر اینے آنسو بہائے اینا روئے نبی پاک علیہ السلام حالت نماز کے اندر. اور اے نماز ہے بھی رات دی نماز ہے، دن دی نماز تے پڑھنی ہوئی پڑھنی ہے. او دے بارے تے تصور بھی نہیں کر سکتے کہ نبی پاک علیہ السلام نے نماز فرض ہون تو لے کے اپنی آخری زندگی تک ایک فرض نماز بھی چھوڑی ہو سکتی، اسی تے سوچ ہی نہیں سکتے. اے رات دی نماز جدا تذکرہ ماں جی عائشہ فرما رہی نے رضی اللہ تعالی عنہا. ماں جی فرماندی نے آقا اینا روئے کہ آپ دے کپڑے مبارک دا اگلا حصہ بھی تر ہو گیا ہے. پھر آقا رکوع دے اندر چلے گیا، رکوع دے اندر بھی روندے رہے. آقا سجدے دے اندر بھی چلے گیا، سجدے دے اندر جتھے نبی پاک نے سجدہ فرمایا ہے زمین دا او حصہ بھی آپ دے آنسواں دے نال تر ہو گیا ہے. اینا روئے آقا اینا روئے نے حتیٰ کہ فجر دی نماز دے قریب دا وقت ہو گیا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ
تشریف لے کر کے آئے تے آ کے فرمایا الصلاۃ، اللہ دے نبی اٹھ جائیے فجر دی نماز دا وقت ہو گیا ہے۔ حضرت بلال نے دیکھیا نبی پاک علیہ السلام سجدے دے اندر نے، آقا روئی جا رہے نے، آقا آنسو بہائی جا رہے نے۔ حضرت بلال اندے نے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم اینا کیوں روندے ہو، اینے کیوں آنسو بہاندے ہو، کیوں اللہ پاک دیا اینیاں کثرتاً عبادتاں کر دے ہو؟ اللہ کے اللہ پاک نے پہلے تے آخری تواریاں ساریاں خطاواں نو معاف فرما دیتا ہے۔ نبی پاک علیہ السلام سجدے جو اٹھے، آقا نے نماز مکمل فرمائی، آپ فرما دینے میرے کو سوال کرنے والے ہو کہ میں کیوں اللہ پاک دیاں کثرتاً عبادتاں کرنا وا؟ سن لو افلا اکون عبدا شکورا، فرمایا کہ میں اللہ پاک دیاں عبادتاں کثرت نال تاں کرنا وا کہ کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور جس رب نے مینوں یتیم پیدا کر کے مینوں پالیا پوسیا پرورش کی تھی، میں لڑک پن دی عمر چاہیا، پھر مینوں عزت عطا کی دیا، میں جوان ہویا 40 سال دی عمر دے اندر رب نے نبوت دے رسالت عطا کر دیتی، مینوں کئی عظمت عطا کی دیا۔ افلا اکون عبدا شکورا، اللہ پاک نے مینوں بے شمار عزت تے عظمت عطا کی دیا، انہاں ساریاں عظمتاں دی وجہ تو کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں کہ جنہیں مینوں انہاں عزتاں تے عظمتاں عطا فرما دتیاں نے؟ ہن جڑی بات میں دسنا چاہنا وا او بات اے وے کہ صبح دیا نمازاں تے پڑھنیاں ہی پڑھنیاں نے۔ نبی پاک دی ساری زندگی دا معمول ہے وے کہ آپ نے کبھی رات دی نماز بھی ترک کرنا گوارا کیتا؟ جیڑا نبی ساری رات رو رو کے قیام اندر رکوعاں دے اندر سجدیاں دے اندر رب دی عبادتاں تو غافل نہیں ہویا، اس نبی دی امت دا حال ہے ایک چل ویکھ کے رب دے گھراں نوں آباد کر دے نے تے دوسرا چل ویکھ کے رب دے گھراں نوں ویران کر کے چلے جاندے نے۔ اے پیارے نبی دا طریقہ کار نہیں، اے ساڈا طریقہ ہے نام نہاد مسلماناں دا۔ جس نبی دا سا کلمہ پڑھے ہے ساری زندگی اور نبی رب دی عبادت تو غافل ہویا۔ وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، فرمایا سونیا اینیاں عبادتاں کرو، اینیاں عبادتاں کرو حتیٰ کہ او یقین والا وقت آ جائے، یعنی موت والا وقت یا قیامت والا وقت آ جائے۔ ہن یہ تو یقین تو مراد یا موت دا وقت ہے یا قیامت دا وقت ہے۔ اللہ پاک نے اپنے نبی نے حکم کی دیتا ہے سونیا اینیاں عبادتاں کرو کہ تمہاری موت تک تمہاری عبادت تو تھی غافل نہ ہو سکو۔ اور نبی ساری زندگی اللہ پاک دیاں عبادتاں معمول دے مطابق کرے تے اسی اپنے ہی من میں ڈوب کے پاجا سڑا کے زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن۔ حضرات صرف رمضان دے مسلمان نہیں بننا بلکہ ہمیشہ دے مسلمان بننا ہے۔ آئیے اللہ پاک دے کرانو اسی طرح آباد کریے جس طرح رمضان وچ آباد کیتا سی۔ کیوں جی کرنا کہ نہیں کرنا؟ کرنا کہ نہیں کرنا؟ صرف رمضان دے وچ نمازاں فرض نہیں ہوندیاں، اللہ پاک دے کراں نال پیار نہیں کریدا۔ حضرات ساری زندگی ایک مومن مسلمان دا طرز عمل ہے کہ او اللہ پاک دی عبادت تو کبھی بھی غافل ہو سکدا؟ اللہ پاک دی عبادات تو غافل نہیں ہونا۔ ہاں یہ بات ٹھیک ہے بندہ کم کاج وچ مصروف ہو جاندا ہے تے نوافل دا اہتمام نہیں کردا، زیادہ قرآن نہیں پڑھ سکدا، زیادہ ذکر اذکار نہیں کر سکدا۔ اوے مومن مسلمان نو اے چاہیے کہ کم از کم فرائض تو غافل نہیں ہوئے۔ کیوں جی فرائض تو کم از کم غافل ہونا، فرائض تو غافل نہیں ہونا۔ فرائض پوری یکسوئی دے نال ادا کرنے نے اور پوری توجہ دے نال ادا کرنے نے۔
میں اے حدیث جی میں ہون سنان لگا، اے 28ویں روزے فجر کی نماز تو بعد دراصل نبی سنائی سی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی چاہتے ہو نا کہ اللہ پاک ساڑھے اعمال نال پیار کرے، ساڑھے اعمال نال اللہ پاک اچھا سلوک کرے، اللہ پاک کو ساڑھے اعمال پسند آ جان، پھر کرنا کی ہے؟ فرمایا احب الاعمال الاللہ ادومھا وان کلا، فرمایا کہ اللہ پاک نو او اعمال بڑے پیارے لگ دے نے، بڑے پیارے تے بڑے محبوب نے جڑے اعمال کرن وچ تسلسل دے نال ہون، چاہے تھوڑے ہی کیوں نہ ہون۔ اگر اسی رات تو اٹھ کے نوافل نہیں پڑھ سکتے، تہجد نہیں پڑھ سکتے، قیام نہیں کر سکتے، تے کم از کم سانو اینا کچھ چاہیے کہ اسی فرض نمازہ بخوبی ادا کر سکیے۔ اگر فرض نمازہ پوری توجہ دے نال ادا کریے تے اللہ پاک دے ہاں ساڑیاں اے فرض نمازہ محبوب بن جان گیاں۔ بندہ رمضان دی روٹین چھاڑ بھی تو دیندہ ہے نا، لیکن کم از کم اینا نہیں چھڑنا چاہیے کہ مسجداں بے آباد ہو جان، اللہ پاک دے گھر ویران ہو جان۔ انہیں دیکھو نا اے جمعہ دا خطبہ ہے، آخری وقت ہے تے کی رونقاں نے، حالانکہ رمضان اندر اس تو زیادہ رونق 12 بجے تو پہلا ہو جاندی سی۔ احب الاعمال الاللہ ادومھا وان کلا، ایسے اعمال کرو جنہیں تسلسل دے نال ہون، ہمیشہ دے نال ہون، روزانہ دی بنیاد تے ہون، چاہے تھوڑے ہی کیوں نہ ہون۔ فرض نمازہ ادا کرو، تسلسل دے نال کرو، قرآن دا کچھ نہ کچھ مقام پڑھو، تسلسل دے نال پڑھو، ہمیشہ پڑھو، روزانہ پڑھو۔ اسی طرح جے دل کرے تے سوموار جمعرات دا روزہ بھی رکھ لو۔ اے روزہ ایسا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک نفلی روزہ رکھ دے، اللہ پاک ایک نفلی روزہ رکھن دی برکت دے نال 70 سال دی مسافت جہنم تو دور فرما دیندہ ہے۔ تے حضرات آئیے اللہ پاک دے کرانو دوبارہ آباد کریے جس طرح رمضان اندر آباد کیتا سی۔ اللہ پاک مینوں توانو اے عبادات دا تسلسل برقرار رکھنی توفیق عطا فرمائے۔ اللہ پاک ایسے اعمال کرنی توفیق عطا فرمائے جنہیں تسلسل دے نال ہون، ہمیشگی دے نال ہون، تے انہاں دے اندر کسے قسم دی کوئی کوتاہی تے سستی دا مظاہرہ نہ ہوئے۔ اللہ پاک مینوں توانو فرائض کثرت دے نال بخوبی ادا کرنی توفیق عطا فرمائے۔ فرض نمازاں دی جڑی کوتاہی ہے اللہ پاک انہوں ختم کر کے پوری یکسوئی پوری توجہ دے نال اللہ پاک اپنے کرانو دوبارہ آباد کرنی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔